اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ فرماندیاں نے محمد تو اتنا معطر بندہ دنیا تے آیا ہے، اتنا منبر بن کے آیا، اتنے مولا بن کے آیا، اتنا مجلہ بن کے آیا، اتنی مزکہ بن کے آیا، اتنی مصفہ بن کے آیا، اتنی مولا بن کے آیا، اتنی اولا تے آلہ تے عرفہ تے اکمل تے اجمل تے انور تے اجدر تے اکبر تے افضل بن کے آیا کہ محمد رسول اللہ دی جڑی خوشبو اللہ رکھی ہے وہ دنیا تے بھی کوئی نہیں تے جنت تے بھی کوئی نہیں۔ کیوں اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ فرماندیاں نے جڑے ویلے نبی پاک دی روح مقدس نکلی ہے اس ویلے میری چھولی وچ پئے ہوئے بین نہاری و سہاری درمیان وچ میں سر رکھے ہوئے تے نبی کریم دی زندگی دے آخری لمحات اچانک نبی کریم دی روح مقدس پرواز کیتی ہے تے میں رونے لگی ہاں۔ پوچھن والیاں نے پوچھے اما خیر ہوے کیوں بیٹھی روندی ہے؟ آکھے ساری دنیا دا راج دلارا ٹر گیا ہے، ساری دنیا دا دولہا ٹر گیا ہے، ساری دنیا دا بننا ٹر گیا ہے، ساری دنیا دا سردار ٹر گیا ہے، ساری دنیا دا مخدوم ٹر گیا ہے۔ اما تینوں کیویں پتہ چلیا ہے؟ اما عائشہ صدیقہ نے فرمایا مینوں اس تو پتہ چلیا محمد معراج تے گیا، جنت دی خوشبوواں وی میں سنگیاں نے، محمد دے پسینے دی خوشبوواں وی میں سنگیاں نے، میں باغ دے پھلاں دی خوشبوواں وی سنگیاں نے، بازار دے اندر خریدیاں گئیاں خوشبوواں وی میں سنگیاں ہویاں نے، مگر فلما خرجت نفسہ فلما خرجت نفس لم اجد ریحا قط اطیب منہ، جڑی خوشبو محمد پاک دی روح وچوں نکلی ایو جی خوشبو میں عائشہ نے آج تک نہیں سنگی۔ اللہ اکبر۔ میرے نبی دی حیات بھی خوشبو، میرے نبی دی وفات ہی خوشبو، میرے نبی دا آونا بھی خوشبو، واپس ٹر جاونا بھی خوشبو، ایویں نہیں پیادا قرآن پیادا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ او سونیا جڑا قدم کل رکھے آئی او بھی بہتر ہے، جڑا قدم آج رکھے او بھی بہتر ہے، تے جڑا اس تو اگلے دن قدم چاونا ہی پچھلے نالوں او بہتر ہے، او افضل تے اعلیٰ قدم ہے۔ اس واسطے زندگی پہلے تے موت بعد وچ اللہ فرماندا ہے تیری زندگی بھی بہتر ہے مگر تیرا دنیا تو ٹر ونجنا اس اچے شان نال کہ 70,000 نوری فرشتہ سجے پاسوں ہیں، 70,000 کھبے پاسوں ہیں، 70,000 اگے جا رہے ہیں، 70,000 پیچھے جا رہے ہیں تے درمیان وچ میرے محمد دی روح نو لے کے جا رہے ہیں، اتا اتا جڑے جا رہے ہیں۔ او چڑی جنج نورانی نوشیدی، او چڑی جنج نورانی نوشیدی تے ونج ڈھکی باغ جنانی۔ اللہ اکبر۔ جڑے استقبال نال محمد پاک دا روح لے کے گئے نے ایو جے استقبال دنیا تے بھی کسے دا نہیں ہونا، آخرت وچ بھی کسے دا نہیں ہونا۔ اللہ دسنا چاہندا ہے تیرا آونا بھی خوشبو، تیرا کھاونا بھی خوشبو، تیرا پیونا بھی خوشبو، تیرا جیونا بھی خوشبو، تیرا ٹر جاونا بھی خوشبو، تیرا جنت وچ آونا بھی خوشبو، حوض کوثر تے پیالہ بھر کے پلاونا۔ ہون تھکے پیو نا، مگر اج قرآن پاک نال پہلے رجساں